جناب سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دے مرید دا انتقال ہو گیا۔ خواجہ صاحب نے اپنے مرید دا خود جنازہ پڑھایا، جس ٹائم جنازہ پڑھان تو بعد لوگاں نے خواجہ صاحب دے مرید دی لاش نو اٹھایا، قبرستان لے آئے، قبر دے اندر لوگاں نے اتارے آئے، قبلہ بال لوگ گھر بال ٹر گئے، لیکن خواجہ صاحب اپنے مرید دی قبر دے اتے بیٹھے رہ گئے۔ تھوڑی دیر گزری، خواجہ صاحب دے چہرے دے اتے پریشانی دے اثرات نظر آئے، تھوڑی دیر گزری، خواجہ صاحب دے چہرے دے خوشی دے اثرات نظر آ گئے۔ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ فرمو دینے میں منظر ویکھیا، میں پوچھیا اے غریب نواز، اے معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، ذرا دسنا حکمت کیا ہے، اراز کیا ہے؟ اے سونیا ذرا دسو نا، پہلے پریشان ہوئے ہو وال خوش ہوئے ہو، سونیا دسو نا پریشانی تے خوشی دی وجہ کیا ہے؟ خواجہ غریب نواز معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ فرمان لگے، اے بختیار کاکی سن لے، میں جس ٹائم ویکھے ہے قبر دے اندر ویکھے ہے، میرا مرید قبر چ پہنچے ہے، نالے عذاب والے فرشتے بھی قبر دے اندر آ گئے۔ خواجہ غریب نواز فرمان لگے، جس ٹائم عذاب والے فرشتے آئے انہوں میرا مرشد خواجہ عثمان ہرونی او بھی قبر دے اندر تشریف لے آئے، او فرشتوں نو کہن لگا، اے فرشتو سن لو، اس نو عذاب نہیں دیونا، چونکہ اے میرے مرید خواجہ معین الدین چشتی اجمیری دا مرید ہے۔ فرمایا جس ٹائم فرشتہ نے سنے، فرشتے کہن لگے عثمان ہرونی سن لے، اے بندہ بڑا گناہگار ہے، بڑا سیاہکار ہے، بڑا بد کردار ہے، اسا اس نو عذاب دیونا ہے، یہ عذاب تو نہیں بچ سکتا۔ خواجہ معین الدین چشتی اجمیری فرماتے نے جس ٹائم میں فرشتہ دا جملہ سنے میں پریشان ہویا، فرمایا بل تھوڑی جہی دیر گزری ہے، خالق کائنات دے طرفوں حاطف غیبی دے طرفوں آواز آئی ہے، اے فرشتو اے گناہگار سیاہکار بد کردار، لیکن دیکھو دے سینا میرے یار خواجہ معین الدین چشتی اجمیری دنال نسبت لے کے آیا ہے، اے خواجہ صاحب دا مرید تے ہے، چلو اینج کرو عذاب نہ دے وہ خواجہ صاحب دی نسبت دنال اس نو اسی معاف فرما رہے ہیں۔